اساں اہل سنت والجماعت حضور علیہ تیت و سنا دے میلاد دیاں حضور دے ذکر دیاں محفلاں دا انعقاد کرینے ہاں اور ربیع الاول شریف دا مہینہ جلے ختم تھیندا ہے تو کچھ لوگ محفلاں کرینے کوئی فضیلت دے نا تے کوئی سیرت دے نا تے کوئی توحید دے نا تے انہاں محفلاں دے اندر حضور دے میلاد دا رد کیتا ویندا ہے کہ میلاد مصطفیٰ بدعت ہے، میلاد مصطفیٰ 12 ربیع الاول نو تے حضور دا وصال ہے اور تساں خوشی کریندے ہو۔ مقصد یہ ہوندا کہ لوگاں دے دلاں چوں میلاد دی اہمیت ختم کیتی ونے۔ مسلمانوں میلاد دی اہمیت کداں ہی ختم نہیں ہو سکتی کیونکہ وہ محفل ہے جدیاں جڑاں تختہ سرا وچن اور شاخاں عرش اولا وچن۔ حضور نصیر ملت تاجدار گورڑا پیر سید شاہ نصیر الدین نصیر فرمائندن کہ شامل مقصد تخلیق یہ پہلو بھی رہا، بزم عالم کو سجا کر تیرا چرچا کرنا۔ اللہ نے تے کائنات بڑائی یار دے ذکر واسطے۔ حضور علیہ تیت و سنا دا ذکر نہ گھٹ سکتا ہے نہ کم تھی سکتا ہے نہ گم ہو سکتا ہے۔ انہاں دے ایک محدث نے ایک کتاب لکھی ہے ماضی قریب دے اندر جس دے اندر میلاد مصطفیٰ دا رد کرینے انہاں نے لکھا ہے کہ حضور دے میلاد دا ذکر قرآن و حدیث اچ کوئی نہیں۔ جواب قبلہ عالم سیدنا حضرت پیر میرلی شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ نے فرمایا کہ حضور علیہ تیت و سنا دا میلاد دا معنی ولادت ہوندا ہے اور حضور دی ولادت پیدائش دا ذکر قرآن اچ بھی موجود ہے اور حدیث اچ بھی موجود ہے۔ حدیث پاک جاندہ ہے نبی کریم ہر سوار نو روزہ رکھیندے ہیں۔ صحابہ نے پوچھا تو میرے نبی نے فرمایا اس خوشی چ روزہ رکھینا کہ اس دن میں پیدا ہویا اور اللہ رب العزت جل والا شانہ نے حضور دے ولادت دے شہر دی قسم کھاتی۔ لا اقسم بہذا البلد، میں نو شہر مکہ دی قسم ہے، وانت حل بہذا البلد، محبوب اس واسطے قسم ہے کہ اس شہر ہی تو پیدا تھی ہے، ووالدن تیرے والد دی قسم ہے، وما ولد جو پیدا ہویا ہے اس دی قسم ہے۔